نہیں۔ جیہڑی جگہ تے ذکر حضور ہووے، تے ڈاکو اس مکان نوں لٹدا نہیں۔ بھاویں کلی دا رہنا ککھ عوض، ساتھوں دامن حضور دا چھٹدا نہیں۔ 12، 14 دا اعلیٰ مقام، پنجاں 12 اتے بھاویں، علیٰ حبہ مسکینا یتیما و اسیرا، پنجاں 12، 14 دا اعلیٰ مقام۔ اے کچہری حق دے، حق دے لئی، تے ایتھے ہور نہ کوئی دلیل ہووے۔ ایتھے کوئی نہیں کم سفارشاں دا، تے بھاویں موسیٰ تے بھاویں خلیل ہووے۔ جیہڑا حق دا فیصلہ ہو جاوے، تے اوہدی کدی نہ فیر اپیل ہووے۔ او مقدمہ حافظ کیوں ہارے، جیہدے وچ محمد وکیل۔ اے پنجاں 12، 14 دا اعلیٰ مقام۔ او پنجاں 12، 14 دا۔ دال دین، دال دین دلیلاں تے ڈراؤن مینوں، جیہڑے ہتھاں وچ تسبیحاں پھڑن والے اس گل دی نہیں پچھان کردے۔ پنج وقت مسیت دے وڑن والے، انہاں ہاویہ دوزخ سڑنا اے۔ سوہنے نبی دا گلہ جیہڑے کرن والے، پر دائم انہاں نوں اگ ساڑنا کی، کلمہ سوہنے محمد دا جیہڑے۔ جے پنجاں 12، 14 دا اعلیٰ مقام۔ تو اہل نہیں تجھے سوغات کیا ملے، پتھر ہے دل تو رو کے کرامات کیا ملے۔ سبحان اللہ۔ آ مانگ علی علی سے، جو مالک کل ہے، منگتو سے مانگتا ہے تو خیرات کیا ملے۔ پنجاں 12، 14 دا اعلیٰ مقام۔ جدوں کن توں فیکون ہویا، حکم ہویا اس پروردگار دا اے، ہر شجر نوں ثمر دی آس ہووے۔ منہ